باری تعالیٰ سے آغاز کر رہا ہوں۔ جو شعر اچھا لگے، جو شعر سمجھ آئے، آپ نے پیار سے سبحان اللہ کہنا ہے۔ ذرا کہیں ایک دفعہ سبحان اللہ، اور اونچی آواز سے سبحان اللہ۔ اسی شوق اور جذبے کے ساتھ آپ نے میرا ساتھ دینا ہے۔ تو آغاز کر رہا ہوں۔ گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے۔ میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے۔ میرے مالک، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی، جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی، اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے، اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے۔ میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ کبھی کنواں کبھی مٹی، کبھی پھر قید میں یوسف، کبھی کنواں کبھی مٹی، کبھی پھر قید میں یوسف، کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے، کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے۔ میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے شامی، اور میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے شامی، کہ موسیٰ لینے جائے آگ پیغمبری عطا کر دے،
کہ موسیٰ لے جائے آگ پیغمبری عطا کر دے میرے مالک، تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ مصطفیٰ دی دعا دا سر ویکھیا، سبحان اللہ۔ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، او دی انگلی دا ملیا اشارہ جدوں، کہہ دے سبحان اللہ۔ او دی انگلی دا ملیا اشارہ جدوں، او دی انگلی دا ملیا اشارہ جدوں، ہندا دو ٹوٹے سب نے کمر ویکھیا، ہندا دو ٹوٹے سب نے کمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، کملی والے دے در نوں جڑا چھڑ دے وے، کملی والے دے در نوں جڑا چھڑ دے وے، کملی والے دے در نوں جڑا چھڑ دے وے، رل دیاں اس نوں در بدر ویکھیا، رل دیاں اس نوں در بدر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا۔ اور بہت ہی پیارا شعر، آپ لوگوں کی توجہ مطلوب ہے، مجھے سماعت کیجئے گا بڑی محبت سے۔ ڈنگ تے ڈنگ کھا کے یارو ڈٹیا رہیا، ڈنگ تے ڈنگ کھا کے یارو ڈٹیا رہیا، ڈنگ تے ڈنگ کھا کے یارو ڈٹیا رہیا، یار غار وے نہیں بو بکر ویکھیا، یار غار وے نہیں بو بکر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے
کھلوتا عمر ویکھیا جہدے گھر وچ نبی دیاں دو رانیاں جہدے گھر وچ نبی دیاں دو رانیاں جہدے گھر وچ نبی دیاں دو رانیاں او غنی سخیاں دا تاجور ویکھیا او غنی سخیاں دا تاجور ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا قابل غور شعر ہے، توجہ فرمائیے گا اور اس شعر کے بعد سبحان اللہ کہنا اگر آپ کو شعر اچھا لگے۔ سارے شیطان ڈر دے عمر پاک تو سارے شیطان ڈر دے عمر پاک تو سارے شیطان ڈر دے عمر پاک تو اج بھی ڈردا عمر تو کفر ویکھیا اج بھی ڈردا عمر تو کفر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا اور جنگ خیبر دے وچ کافر آکھیا جنگ خیبر دے وچ کافر آکھیا جنگ خیبر دے وچ کافر آکھیا کدرے حیدر جے آنا بشر ویکھیا کدرے حیدر جے آنا بشر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا۔ السلام علیکم۔